قبر امی توجہ رکھیا دے زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امی فبقا و ابقا من حولہو آبنا دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم اپنی پیاری والدہ محترمہ دی قبر مبارک تے جاندے نے فبقا و ابقا من حولہو آپ بھی رو پہ تے آپ دلال جڑے صحابہ سن سارے دیاں ہچکیاں بج جاندیاں نے اللہ اکبر کبیرہ اے سیرت اے کردار اے اسوہ اے قدوہ اے نمونہ اے اللہ اکبر کبیرہ جڑا پیارا فوت ہو جائے انہوں پول نہیں جے جانا وہ دی قبر دا نام و نشان زین اندر رہنا چاہی دائے شہر خاموشاں دے چکر رہندے جاریوں ساری رہنے چاہی دینے اللہ اکبر کبیرہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنی والدہ محترمہ دی قبر مبارک تے پہنچے آپ ٹائی مار کے رونا شروع ہو جاندے نے صحابہ کرام دیا آنکھاں ڈول جاندیاں نے کیوں جو ٹر گئی ہے قبر اندر او ویراں نہیں او لبنی او سجنا ماں نہیں او لبنی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم رو پہ اللہ اکبر کبیرہ ساری کائنات دی رحمت رو پہ جے ٹر گئی ہے قبر اندر او ویراں نہیں او لبنی او سجنا ماں نہیں او لبنی پوچھو نو جے دے سینوں تے وال پٹ دیتا گیا ہے پوچھو نو جے دے کار اندر انتظار کرنے والی بڑھڑی ماں نہیں رہی جو ٹر گئی ہے قبر اندر او ویراں نہیں او لبنی سارے خطبہ جمعہ دا خلاصہ نچوڑ جو ٹر گئی ہے قبر اندر او سجنا ماں نہیں او لبنی او جلیا ماں نہیں او لبنی او جی ٹھنڈی تے مٹھڑی ویراں چاں نہیں او لبنی ہاں سجنا ماں نہیں او لبنی کیا کی فرما دینے روئے گا پچھتائے گا جے مادہ دل دکھائے گا روئے گا پچھتائے گا جے مادہ دل دکھائے گا تو کیوں نہ روے ساری کائنات دا دولا دلارا محمد رو رہا ہے صلی اللہ علیہ وسلم فبکا و ابکا قبر تے جاوے تے روے حق کے فوج شدگان دا قبرہ یاد رکھو نشان یاد رکھو چکر رکھو دعائے مغفرت کرو اللہ جی میری پیاری اماں جان آ گئی ہے بڑا لاڈ بڑی محبت بڑا پیار کیتا ہے یا اللہ میری ماں تے مغفرت دے دروازے کھول دے رحمت تے بخشش دے دروازے کھول دے جے ٹر گئی ہے قبر اندر او سجنا ماں نہیں او لبنی او ویراں ماں نہیں او لبنی روئے گا پچھتائے گا جے مادہ دل دکھائے گا ہوئے گا کی گما تو سر چھپاون لئی پھر ویرا تھا نہیں او لبنی ہاں سجنا ماں نہیں او لبنی جدو دنیا ستاوے گی ادھر توجہ کرے رہے جدو دنیا ستاوے گی ماں پھر یاد آوے گی ہونتے ہیں دیو نا ماں ماں کر دینے مولوی پتہ چلے گا جدو ٹر گئی فبکا وابکا میرا بس چلے میں نہ جملیاں نو تواڈے متھیاں تے لکھ دیا زار النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے زیارت کی تھی قبر امی اپنی والدہ محترمہ دی قبر دی فبکا وابکا
آپ بھی روپے سے آبادیاں بھی اکھاں ڈول گئیاں کیوں جے ٹر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں او لبنی او سجنا ماں نہیں او لبنی جدو دنیا ستاوے گی ماں پھر یاد آوے گی قبر تے جا کے روئے گا قبر تے جا کے روئے گا توجہ قبر تے جا کے روئے گا اگوں پھر ہاں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی او جلیا ماں نہیں او لبنی